الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ ارسلہ علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنة نزد له فیہا حسنا ان اللہ غفور شکور صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند پڑھ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام وارثان محراب و منبر علماء کرام، لائق صد احترام علامہ ابن علامہ جناب حضرت علامہ صاحبزادہ قاری سعید احمد بھوروی صاحب، محترم المقام مبلغ دعوت اسلامی میرے انتہائی محترم حضرت قبلہ محمد شعیب اتاری صاحب، جناب محترم المقام عزت مآب رانا منور صاحب، آپ بھی تشریف فرمانے۔ میں گزارش کرانگا ساڑھے تھوڑا جا قریب آجو، میرے بزرگ نے اور بڑے مہربان بزرگ اور میرے بزرگاں دے دوست بھی، اللہ تعالیٰ سلامت رکھے۔ دیگر انتہائی واجب الاحترام مہمانان گرامی، حاضرین و سامعین، آج دی بابرکت محفل پاک انجمن خدام اسلام دے اراکین جناب محترم حاجی راجہ زاہدان صاحب، ناصر عباس کہوٹ صاحب، الیاس گجر صاحب، محترم جناب ساجد عمران بھٹی صاحب، ڈاکٹر فلک شیر عمران صاحب، ملک انصار صاحب، دیگر احباب جنہاں نے اس محفل دا اہتمام کیتا، اللہ پاک انہاں دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے اور اللہ تعالیٰ انہاں دے مال جان رزق عمر عمل اچ برکت عطا فرمائے۔ میں نے دسیا گیا کہ میں پہلے بھی اس توڑے 134 جنوبی اندر حاضر ہو چکے ہیں، بہرحال آج بھی اور پہلے بھی آیا تے پھر آج پھر آیا، پاکاں دے ذکر دی برکت نال میں حاضری دا شرف حاصل ہویا۔ اللہ دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ میرا توڑا آنا اپنی بارگاہ قبول فرمائے۔ جتنے احباب تشریف لے آئے ہو اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے، ساڑھے ساریاں واسطے اللہ پاک اے محفل آخرت وچ بخشش دا سبب بنائے۔ جو مقدس کلمات میں حصول برکت واسطے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی، او دے ضمن وچ میں چند گزارشات پیش کرنیاں نے۔ سب تو پہلی چیز کہ اسی اہل سنت و جماعت ہاں اور اللہ دے فضل و کرم نال اہل سنت سواد اعظم ہے، بڑی جماعت اور حقیقی جماعت ہی اہل سنت و جماعت ہے۔ اسی فرقہ نہیں، باقی سارے فرقے نے، اسی جماعت ہیں۔ فرقہ او ہوندہ جڑا کسی جماعت چو نکلے ہوئے، اسی کسی چو نہیں نکلے۔
ساڈی وہی جماعت ہے جڑی صدیق اکبر دی جماعت سی، ساڈی وہی جماعت ہے جڑی فاروق اعظم، عثمان غنی، حیدر کرار، 1,24,000 صحابہ والی جماعت۔ یہ جتنے نکلے نے سارے ساڈے وچوں نکلے نے۔ اج تانوں کوئی تہاڈا دوست احباب ملے، نوجوان خاص طور تے میں تانوں مخاطب ہاں، اگر وہ آکھے میں فلاں مسلک نال فلاں فرقے نال تعلق رکھدا تے انہوں پوچھو تیرے ابا جی کی سن، چلو جی ابا بھی اودے نال دا ہویا، کم از کم دادا ضرور آل و اصحاب دا منن والا ہوئے گا۔ یعنی اس گل دی دلیل ہے جتنے نکلے نہ ساڈے چوں نکلے، اسی کسی چوں نہیں نکلے۔ آقا کریم علیہ السلام دے صحابہ کرام ہون، نبی پاک علیہ السلام دی آل بیت اطہار ہوئے، جویں سنی منیا نا انہاں نے انج جمیعت نہیں کو من کے دکھایا۔ حضور علیہ السلام دے صحابہ دے حبدار بھی اسی ہیں، آقا کریم علیہ السلام دی آل بیت اطہار دے حبدار بھی اسی ہیں۔ صرف میں نے اتنا دس دیو کہ اگر تواڈا سلیکٹ کیتا ہویا بندہ جنہوں تسی ووٹ دیو تے 5 سال واسطے سلیکٹ کرو، سوشل میڈیا دا دور ہے، انہوں کوئی برا آکھے تے تسی یادے ہو خبردار میرا انتخاب ہے، انہوں برا نہ آکھی، وہ جویں دا بھی ہوگے۔ میں کوئی سیاسی تبصرہ نہیں کرنا، میں صرف ایک مثال دے کے گل سمجھان دی کوشش کر رہے ہیں۔ کوئی کسی پارٹی نال تعلق رکھتا ہے، میں کسی نو سلیکٹ کیتا ووٹ دیتا تے میرے لیڈر نو برا آکھے تو میں او دے دستو گرباں ہو جاؤں گا، میں کسی نو برا آکھا وہ میرے سامنے کھلو جائے گا۔ تے جے تو اپنے انتخاب تے شک نہیں کردا تے صرف 5 سال واسطے جدا تو انتخاب کریں تینوں وہ چنگا لگے، او دے عیب بھی نظر نہ آئے، تے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ نو تے رب میرے واسطے چنیا، اے تے انتخاب ہی خدا، اے انتخاب ہی خدا دا ہے۔ جدو کچھ بھی نہیں سی، عالم ارواح وچ آدم علیہ السلام دا مجسمہ بھی تیار نہیں سی ہویا، میرے آقا کریم ختم نبوت دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے لوگاں دے دلاں نو پرکھیا۔ توجہ رکھنی ہے، میں جمعرات دی ڈیٹ بار دیندہ نہیں، میں دیکھ ناصر صاحب نو پھر میں بڑا سوچیا میں کیوں دے دیتی، لیکن میں نہ نہیں سی کر سکتا، میں وعدہ کر بیٹھا سا، ہن میں نو جلدی بھی بڑی ہے تے تقریر بھی تانوں میں پوری سنا کے جانی تے تسی سبحان اللہ بھی پوری طرح تاکہ میں نو پتہ لگے کچھ تسی سنن دے موڈ وچ۔ او بچے ہو خاموشی نال، محبت پیار نال، انج وکھرے وکھرے ہو نا سارے ذرا اتے سامنے آؤ، انج آؤ، شاباش، تو بیٹا تھوڑا پیچھے ہو جا، تو اٹھ کے ادھر آ، چلو ماشاءاللہ، نہیں کوئی گل نہیں، ذرا محبت نال بٹھاواں گے ذرا سمجھ جانا، یہ مستقبل دے ساڈا سرمایہ نے اس واسطے ذرا محبت نال کو سبحان اللہ۔ اچھا گل میں کی کر رہا سا، جدو کچھ بھی نہیں سی میرے مصطفیٰ کریم علیہ السلام آپ نے فرمایا کہ اللہ نے کائنات بنان تو پہلے لوگاں دے دلاں نو پرکھیا تے میرے صحابہ تو بہتر رب نے کسی دا دل پایا نہیں۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ نے اپنے واسطے میں نو چنیا تے میرے واسطے میرے صحابہ نو چنیا۔ آج کسی نو مولوی کلمہ پڑھائے، کسی نو عالم کلمہ پڑھائے، استاذ کلمہ پڑھائے، مفتی کلمہ پڑھائے، ذاکر کلمہ پڑھائے، مجتہد کلمہ پڑھائے، کوئی اودے ایمان تے شک نہ کرے تے جنہوں کلمے والے آپ کلمہ پڑھایا ہو۔ اللہ اکبر، جنہوں کلمے والے آپ کلمہ پڑھائے۔ اچھا پھر ایک اور گل میں تو پھر ایک بار عرض کر رہے ہیں، نبی دی آل ہوئے، نبی دی اصحاب ہون، جویں سنی محبت کردہ ہے نا انج کردہ ہی کونی، کئی صرف آل بیت نو مندن اناندی نہیں مندے۔ دیکھو نا ابلیس اللہ نو منیا سی لیکن اللہ دی نہیں سی منی۔ رب فرمایا آدم نو سجدہ کرو سکا مولا تینو مندہ تیری نہیں مندہ، فرمایا فخرج میں نہ چل وقت نکل جنت چو باہر۔ اس آکیا جیڑی میں لکھاں سال فرشتیاں نو درس دیتا، عبادت کیتی، 80,000 سال بیت المعمور دا طواف کیتا، ادا اجر دے۔ فرمایا وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ، جا قیامت تک لعنت۔ یعنی اودی عبادت قبول نہ کیتی،
رب آکھیا صرف مینوں مننا کمال نہیں، بے ایمانہ جنوں مناواں اونوں بھی مان۔ تے جے بندہ آکھے میں مولا علی دا منن والا تے مولا علی نو مننے تے اگوں مولا علی دی نہ مننے، پھر اے محبت تے نہ ہوئی۔ اے صرف سنی دا مقدر ہے، مولا علی نو بھی مندا تے علی دی بھی مندا ہے۔ سمجھ آ گئی؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام دیکھو نا، حضرت ابو بکر دا نام تے عبداللہ ہے، کی نام ہے؟ آپ دی کنیت ابو بکر، لقب صدیق اور عتیق ہے، نام عبداللہ ہے۔ حضرت فاروق اعظم دا نام عمر ہے، لقب فاروق ہے۔ حضرت عثمان بن عفان میرے مصطفیٰ کریم علیہ السلام نے غنی کہہ دیتا، آپ دا لقب غنی ہو گیا۔ اسی طرح ان پتہ اے لگا صدیق ایک ہوندہ صدیق ایک ہوندہ صادق۔ صادق دا معنی بھی سچا ہے تے صدیق دا معنی بھی سچا ہے، معنی دوواں دا سچا ہے لیکن کوالٹی فرق ہے۔ فرق کس طرح؟ صادق او سچا جیڑا واقعے دے مطابق خبر دے وے، صدیق اس سچے نو آدھے کہ او واقعے دے مطابق خبر نہ بھی دے وے۔ صادق او ہے جڑا واقعے دے مطابق سچائی بیان کرے، صدیق او ہے او جویں بیان کرے واقعہ انج ہو جائے۔ سمجھ آ گئی؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ابو بکر نو صدیق آکھیا تے سرکار دی اکھ دھوکا کھا سکدی؟ میں قرآن تو ثابت کر دینا، ما زاغ البصر وما طغى، اے اکھ دھوکا نہیں کھا سکدی۔ میں ویکھا نہ کو بندہ تے میں آکھاں یار بندہ بڑا نیک لگ رہا، شریف لگ رہا، میری اکھ دھوکا کھا سکدی؟ اور ہو سکدا ظاہر اور ہوے اندروں اور ہو۔ میرے بارے چ کوئی آکے بڑا متقی تے پرہیزگار بندہ ہے، تواڈے چ کوئی آکے تے ہو سکدا تواڈی اکھ دھوکا کھا سکدی، میں اتوں ہو رہا پتنی اندروں ہو رہا، لیکن میرے نبی دی اکھ تے دھوکا نہیں نہ کھا سکدا۔ تے جنوں سرکار ویکھ کے صدیق آکھیا ہوے، انجے تے نہیں نہ آکھیا جیڑی اکھ دھوکا نہیں کھا سکدی، جنوں وہ صدیق آکھ رہے نا آخر صدیق ہے تے آکھیا۔ سمجھ آ گئی؟ جنوں او نبی فاروق آکھ رہے ہیں، جنوں او نبی غنی آکھ رہے ہیں، آخر کچھ ہے سی تے تائیں آکھیا سی۔ جو در مصطفیٰ کے گدا ہو گئے، دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے، کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کر دی۔ یہ جتنیاں بھی شانہ عظمتاں جن بھی ملیاں حضور دے صدقے ملی۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے یار جنہاں نے حضور دی بیعت بھی کی تھی، آقا کریم علیہ السلام دا کلمہ سرکار نو ویکھ کے پڑھیا، خاتمہ بالایمان ہویا، اوے میرے نبی دا صحابی۔ صحابی صحبت تو بنے نا، جنہوں حضور دی صحبت ملی۔ اچھا پھر ویکھو، میں ایک جگہ تے بوروی صاحب ایک جگہ تے پروگرام تے گیا تے میرے ڈرائیور دے ایک بندے نے ہاتھ چومے، انہیں آکھا نہیں جی نہیں تسی میرے ہاتھ کیوں چوم رہے ہو؟ انہیں آکھا جی تو قاضی صاحب دی صحبت ہی رہنا، چنگے بندیاں دے نال رہنا، میں تیرے تاں ہاتھ چومے۔ میں کہا ویکھ لو جنہوں میری صحبت ملی ہے او دا انہا حیا کر رہے ہیں تے جنہوں مصطفیٰ دی صحبت ملی اسانوں انہاں دا کتنا حیا کرنا چاہیے۔ جنہوں ایک لمحہ بھی سرکار دی صحبت ملی ہوئے، ایک چیز پلے بن لو، صحابی عمل نال نہیں بندا۔ اگر عمل نال بندا ہوندا تے آج بھی لوگ صحابی بن جاندے۔ نہ صحابی بہتیاں نمازاں پڑھ کے بندا ہے، نہ بہتے سجدے، نہ ریاستہ، نہ عبادتہ، نہ زکاة، نہ خیرات، نہ حج، نہ کعبے دے طواف نال بندا ہے۔ صحابی بندا ہے میرے نبی دے چہرے دی خیرات نال۔ جس حضور نو ویکھیا او صحابی، سرکار نو ویکھیا کلمہ پڑھیا اور خاتمہ بالایمان ہویا، او میرے نبی دا صحابی۔ ہر صحابی دی عظمت نو لکھاں تے کروڑاں سلام۔ ہن بندہ فضائل اہل بیت بیان کرے، مثال دے طور تے وہ آکھے حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دا لعاب چوسیا تے نبی پاک علیہ السلام دا لعاب چوسیا، بندے آشش کار اٹھن تے جیڑا بندہ گو آشش کار اٹھے او دا حق نہیں بندا پوچھے بھئی یہ گل تن کہیں دسے۔ ویکھو نا یار میں کسی محفل دی بھی گل کر رہا ہوں، میں کسی نو نامینیٹ کردا نہیں، میری عادت ہی نہیں، میں اپنی گل کرنی ہے اور دلیل نال گل کرنی ہے۔ میں نو صرف اتنا دسو کوئی بندہ کسی جگہ تے آکھے کہ
کہ جناب سیدہ طیبہ طاہرہ ملکہ فردوس بری حضرت مخدومہ کائنات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا چلن پھرن اٹھن بیٹھن کھان پین بولن چالن حضور علیہ السلام نال مشابہت رکھتی سن حدیث پاک تے بندے اگوں آکھن واہ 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 کمال ہو گئی انہوں یہ پوچھو جس کا آنچل نہ دیکھا ماہو مہر نے او دے گھر دی گل باہر ساڑھے تک کیویں آئی میری گلاں ذرا سمجھنا پہلے جو میں چاہ رہے ہیں تو انہوں سننا پے گا پھر تسی جو چاہو گے میں وہ بیان کر رہا ہوں ایک باری جو میں چاہ رہے ہیں اسے حق و سبحان اللہ حضرت جناب امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی شان اگر کوئی آکھے کہ نبی علیہ السلام نے فرمایا ہاتھ چک کے دعا منگی دوواں شہزادیاں نوں سینے لا کے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما یا اللہ میں انہاں دوواں نال پیار ہے تو بھی پیار کر جیڑا جیڑا انہاں نال پیار کرے او دے نال پیار کر بندے آکھن سبحان اللہ انہوں یہ بھی پوچھو گل دسی کہ ایک مثال اور دے دیں مزید اگے چل رہے ہیں حضرت مولا کائنات علی شیر خدا دا چہرہ دیکھنا عبادت النظر الی وجہ علی جن عبادت میرے حضور فرمایا تے کسی مجلس وچ محفل وچ بیان ہوئے بندے آکھن واہ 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 کمال ہو گئی علی دا چہرہ دیکھنا عبادت انہوں آپ کو دسی کہ ہیں ہن میں دس دینا علی دا چہرہ دیکھنا عبادت اے گل صدیق اکبر نے دسی سیدہ فاطمہ سلام اللہ علیہا حضور نال مشابہت رکھدیاں اے گل صدیق دی بیٹی جناب سیدہ عائشہ صدیقہ آقا کریم علیہ السلام نے شہزادیاں نال محبت دا اظہار فرمایا اللہ کو محبت منگی اور محبین نال پیار منگیا اے گل صحابی رسول اسامہ بن زید آقا کریم حسین دا لعاب چوس دن حسین مصطفیٰ دا لعاب چوس دن اے گل جناب ابو ہریرہ دسی ہن بندہ روایتاں بیان کرے تے راویاں نو پھونک کے اس تو بڑا نمک حرام کون ہو سکتا اللہ اکبر یا رسول اللہ گل دی سمجھ آئی جناب حضرت ابو ہریرہ ایک دن امام علی مقام ایک صحابی فوت ہو گئے انہاں دی نماز جنازہ پڑھ کے کثیر تعداد صحابہ شامل ہے واپس آ رہے ہیں رستے چک مقام آیا امام حسین بھی اس جنازے شریک ہوئے سن ایک مقام آیا حسین پاک فرمایا تھے رکو میں تھوڑا جانا ایتھے لیٹنا چاہنا میں نو نیند آ رہی ہے تے تھوڑا جاتے ساہ کاٹ لیے سواریاں روکیاں ایک درخت سی کو دے تھلے امام حسین لیٹ گئے نالو حضرت ابو ہریرہ دی سواری گزر رہی تے جناب ابو ہریرہ روک گئے پوچھا بھئی تھے کی ہے دسیا گیا شہزادہ آرام کر رہے بزرگ صحابی نے جناب ابو ہریرہ سواری تو اترے حسین پاک نے قدمہ والا تے پیران دے تھلے مٹی لگی اپنے رومال دے نال اپنی چادر دے نال امام حسین دے قدمہ دی خاک این صاف کر رہے جدو خاک صاف کر رہے نا تے جناب امام حسین دی آنکھ کھلی تے ویکھیا میرے نانا جان دا بزرگ صحابی میرے پیروں وچ بیٹھا ہے تے آخر پروردہ یا ہوش نبوت سی تربیت چنگی ہوئی سی تے فوراً جدو صحابی اور سفید ریش صحابی نو پیروں وچ ویکھیا تے پیر پیچھے کر آکھن لگے بابا جی یہ کی کر رہے ہو میں نے شرمندہ کر رہے ہو حضرت ابو ہریرہ نے فرمایا محمد دی غلامی دا حق ادا کر رہے ہیں اے حسین جڑا تیرا مقام اور قدر و منزلت میں جاندا اگر سارے جان تے تیرا پیر زمین تے لگن ہی نہ دین دس نہ صحابہ کیویں پیار کیتا حضور دی آل نال اور پھر جناب فاروق اعظم دا دور خلافت ایک شخص نے آ کے حضرت فاروق اعظم نے عرض کیتی اے امیر المومنین حضور علیہ السلام دے چچا حضرت عباس انہاں دے گھر دا پرنالا مسجد نبوی وال گردا ہے تے نمازی گزرن کدی اتو پانی دے قطرے ٹٹکن تے او نمازیاں دے کپڑے خراب کردا ہے حضور دے چاچے دے گھر دا پرنالا فاروق اعظم دی بارگاہ چ شکایت ہوئی آپ نے فرمایا پرنالا پٹ دیو پرنالا پٹ کے جناب فاروق اعظم نو پیش کر دیتا گیا حضرت عباس حضور دے سگے چچن انہوں نے پتہ لگا آپ تشریف لے آئے آکے آکھن لگے امیر المومنین فاروق اعظم میرے گھر دا پرنالا تسی پٹوا دیتا ہے جو توانو اطلاع دیتی گئی تسی او دے مطابق ٹھیک فیصلہ فرمایا ہے
لیکن حقیقت تو نہیں پتا، وہ میں عرض کرنا آیا۔ جناب فاروق اعظم نے فرمایا بیان کرو۔ حضرت عباس فرمان لگے اے عمر، وہ جڑا پرنالا تسی پٹوایا ہے نا، وہ حضور میرے موڑیاں تے چڑھ کے اپنے ہتھاں نال لایا سی۔ اتنی گل کیتی کہ سرکار میرے موڑیاں تے چڑھ کے اپنے ہتھاں نال لایا۔ ایک گل سنی امیر المومنین 22 لاکھ مربع میل دا فاتح، جدے کول شیطان ڈرے، آگ ڈرے، دریا ڈرے، زلزلے ڈرے، اس عمر نے کیونکہ چونکہ چنانچہ نہیں اگو کیتا، بس پتہ لگا کہ حضور لایا سی۔ اتنی گل سن کے تے کھڑے ہو اکھاں بھار آئیاں کہ میں نے تے پتہ ہی نہیں سی۔ پرنالا چکیا، حضرت عباس دی باہ نپی، اس جگہ تے لیا کے آکھن لگے چشمان فلک اے نظارہ ویکھ رہی 22 لاکھ مربع میل تے حکمرانی کرن والا حاکم وقت جدے نا تو کافران دے ایوان کمن، او بہ گئے آکھن لگے لے نبی دیا چاچیا، جویں نبی تیرے موڑیاں تے چڑھ کے لایا سی نا، تو انج میرے موڑیاں تے چڑھ کے لا تے لوگاں نو دس جس عمر نے محمد دے لائے ہوئے پرنالیاں دا اتنا آیا کیتا، مصطفیٰ دے گھر والیاں دا کتنا آیا کر۔ گل پلے پہ رہی ہے تو اس واسطے جویں انہاں پیار کیتا، محبت کیتی، انج کوئی کر کے تے دسے۔ ایک دن جناب امام حسن مجتبی امام حسین دے بڑے بھائی، ویکھو نا جویں اسی مندے ہیں کوئی نہیں مندہ، لوگ کی صرف حسین حسین کر دیں، اسی حسن حسن بھی کر دیں، سارے انہوں منو نا۔ اونج 5 تن پاک آکھو تے 5 تن پاک بچو امام حسن دا ذکر سب تو گھٹ کرو تے صرف ایک دن کر کے محبین دی لسٹ وچ اپنا نام لکھا لو، اسی پورا سال انہاں دا ذکر کر دیں۔ اسی تے آدھے انہاں دا ذکر کسی موسم تے کسی وقت کسی مہینے دا پابند ہے ہی نہیں۔ تو امام حسن میرے مصطفیٰ کریم علیہ السلام دا بڑا شہزادہ، میں گل کی کر رہا تھا کوئی یاد ہے؟ فاروق اعظم جی آپ دا دور خلافت امام حسن تشریف لے آئے، حضرت عمر اندر نے، ایک وفد آیا وہ نال گفتگو چل رہی تے دروازے تو اندر داخل ہو رہے ہیں حضرت عمر دے بیٹے جناب عبداللہ، اندر جان لگے تے دسیا گیا تسی تھوڑی دیر رکو، توڑے ابا جی امیر المومنین اندر گفتگو کر رہے ہیں تے تھوڑی دیر انتظار کرو پھر توڑی ملاقات ہوئی۔ حضرت امام حسن بھی ملن آئے، انہاں جدو ویکھیا نا کہ اندر گفتگو ہو رہی، انہاں پوچھے ہی نہیں میں ملنا یا کسی انکار بھی نہیں کیتا۔ عبداللہ نو جو جواب مل رہا سی اسے نو سن کے آپ واپس پلٹ تے جدو آپ دی میٹنگ ختم ہوئی تے پتہ لگا توڑے بیٹے آئے سن ملن واسطے، انہاں روک دیتا گیا تے کسی دسیا امام حسن بھی آئے سن۔ حضرت عمر نے آکھا پھر آئے کیوں نہیں اندر؟ انہاں آکھا جی بس رستے تو ہی واپس ہو گئے۔ حضرت عمر خود انہاں دے گھر تشریف لے گئے، امیر المومنین گھر تشریف لے گئے، آکھن لگے حسن تسی تشریف لے آئے سو کو کام سی؟ انہاں کہا بس میں جناب نال ملاقات کرنا آیا سا۔ تے حضرت عمر نے پوچھا کہ تسی اندر کیوں نہیں آئے؟ انہاں کہا بھئی عبداللہ اندر آن واسطے اجازت مانگ رہے سن کیونکہ توڑے شہزادے بھی نے، تے انہوں نے آکھا کہ آپ مصروف سو، میں ایہی دیکھ کے تے میں واپس پلٹ آیا کہ کوئی گل نہیں میں پھر آ جاؤں گا، کوئی ناراضگی نہیں۔ حضرت عمر نے فرمایا اپنا موازنہ عبداللہ نال نہ کرو، اپنا موازنہ تسی عبداللہ نال نہ کرو، اے تواڈی عاجزی تے انکساری ہے، وگرنہ عبداللہ میرا پتر ہے، تسی فاطمہ دے پتر ہو، تسی علی دے پتر ہو، تسی تاجدار ختم نبوت دے پتر ہو۔ آج تو بعد جدو میرے کو لانا ہوئے پچھن دی ضرورت نہیں، بھاویں میرا پتر ہوئے اجازت لین دی ضرورت پوے تے لوے، لیکن مصطفیٰ دے پتر نو پچھن دی ضرورت نہیں، کیونکہ عمر دے سر دا ایک ایک وال اگایا خدائے صدقہ محمد مصطفیٰ۔ اللہ اچھا پھر ایک اور گل، میں ایک آیت پڑھدا ذرا تسی میں نو دسنا توڑی عقیدت اور محبت اور سبحان اللہ دسے گی بھی اگے تسی سنی ہوئی ہے پہلی بار سننے لگے۔ اللہ کریم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس
أهل البيت ويطهركم تطهيرا. سنیے نا، میں صرف یہ مفہوم عرض کردا. اللہ نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے گھر والیاں تو ناپاکی نو دور رکھیا اور انج پاک رکھیا جی میں پاک رکھن دا حق. گل مک گئی، ٹھیک ہو گیا. ہر بندہ سمجھ گیا، کوئی نہیں سمجھیا تو مینوں آکھ سکدا کہ مینوں سمجھ نہیں آئی، دوبارہ سمجھا. سمجھ گئے ہو؟ اچھا، حضور دے گھر والے دے نیڑے ناپاکی کیوں نہیں آ سکتی؟ کیونکہ حضور دا گھر ہے، سرکار دا گھر ہے. جے سرکار دے گھر دے نیڑے ناپاکی نہیں آ سکتی تے حضور دے نیڑے آ سکتی؟ بولو، سوچیا بھی نہیں جا سکتا. سوچیا بھی نکی جی گندی مکھی بھی ہے نا، انہوں بھی رب نے پابندی لائی مصطفیٰ دے نیڑے نہ جائیں. حضور علیہ السلام دی قبر انور دے نیڑے بھی مکھی نہیں جا سکتی. یہ گل ذہن نشین کر لو. اج بھی احترام ہے، کوئی گندی چیز ناپاکی چھوٹی جی بھی نجاست حضور دے گھر دے نیڑے نہیں آ سکتی. حضور دے نیڑے سوچیا بھی نہیں جا سکتا. حضور دی وجہ تو گھر والے پاک نے، تے پھر سرکار دی پاکیزگی دا کی عالم ہوئے گا. پھر ماننا جس نبی دے گھر دے نیڑے ناپاکی نہیں آ سکتی، نبی دے نیڑے کیویں آ سکتی؟ تے جڑے اج بھی حضور دے دامن وچ لیٹن ابو بکر و عمر، سوچ کھا انہاں دی پاکیزگی دا کی لیول ہے. کیا بات ہے، اللہ تو انہوں خوش رکھے. چس آ گئی. صدیق تیری عظمت میں سلام، عمر تیری عظمت میں سلام، عثمان تیری عظمت میں سلام، علی تیری عظمت میں سلام، حسن تیری عظمت میں سلام، حسین تیری عظمت میں سلام، اور میرے نبی دے 1,24,000 صحابہ دی عظمت میں سلام. جڑے آج بھی دامن مصطفیٰ چ لیٹے ہیں. اچھا، جتے حضور دی قبر انور ہے، علماء فرماندن کسی نو ادھے اختلاف نہیں ہے. اے جڑی میں روایت پیش کرن لگا، جتھے سرکار دی قبر انور ہے او تھاں اللہ دے عرش تو بھی آلہ، کعبۃ اللہ تو بھی آلہ، اللہ دے عرش تو بھی آلہ. جتھے حضور علیہ السلام دا جسد اطہر ہے، اور میں نو پتہ لگے گا کتنے ذوق لے ہو. جتھے سرکار دا جسد اطہر ہے او تھاں کعبے نالو بھی آلہ، اللہ دے عرش نالو بھی آلہ، بیت المعمور نالو بھی آلہ، بیت اللہ نالو بھی آلہ. کائنات دے چپا چپا کوئی محلہ ہو دا مقابلہ نہیں کر سکتا. اس تھاں تے ابو بکر بھی آ، اس تھاں تے عمر بھی آ. اے جڑا حجرہ اللہ دے عرش تو بھی آلہ ہے نا، اس حجرے دی مالکہ دا نا عائشہ صدیقہ ہے. اللہ اکبر یا رسول اللہ. ہوں اتنے تمہیں میں پیر نصیر الدین نصیر صاحب کا ایک شعر سنانا، ذوق سلامت رہے تے ذرا کو سبحان اللہ. حضرت چراغ گولڑا شاہ نصیر الدین نصیر فرماندن کہ نام آنے سے نام آنے سے ابو بکر و عمر کا لب پر کیوں بگڑتا ہے، کیوں بگڑتا ہے؟ وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کیوں بگڑتا ہے؟ سارے رال کیا کو کیوں بگڑتا ہے؟ وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کشتیاں اپنی کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں. کیا وہ ڈوبے جو محمد کے ترائے ہوئے ہیں؟ کیا وہ ڈوبے جو محمد کے ترائے ہوئے ہیں؟ اچھا، مرداباد میں گل کر رہا سا نا، اسی انہاں نو بھی مندے ہیں تے انہاں دی بھی مندے.
ہن میں تانوں دساں اسی امام جعفر صادق نو بھی مندے ہیں تے انہاں دی بھی مندے ہیں. یہ تھوڑی جی میں وضاحت کرنی، توجہ رکھنا. امام جعفر صادق ساڈے امام، سنیاں دے امام، امام الائمہ سراج الامہ، ساڈے فقہ دے امام، امام اعظم امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ انہاں دے شاگرد نے. تے امام اعظم فرماندے نعمان، آپ کا نام سی نعمان بن ثابت، آپ فرماندے سن اگر میں نعمان امام جعفر صادق دی شاگردی اختیار نہ کردا تے میں ہلاک ہو جاتا. آپ انہاں دی شاگرد ہیں. امام جعفر صادق فرماندے ایک گل تے گل بڑی زبردست ہے. وہ فرماندے جس وقت ساڈی دادی جان مخدومہ کائنات ملکہ فردوس بری جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا آپ دا وصال ہویا نا، امام جعفر صادق فرما رہے ہیں آپ دا وصال ہویا تے جنازے دیاں صفاں تیار ہو گئیاں. ساڈے بابا علی جد امجد مصلی امامت تے کھڑے تے چس لینی جے تے میں روایت پوری بیان کرن لگا. امام جعفر صادق فرماندے ہیں اے جڑی گل ہے نا مینوں میرے ابا جی امام زین العابدین امام محمد باقر دسی تے امام باقر نو اے گل انہاں دے ابا جی امام زین العابدین نے دسی تے انہاں نو اے گل انہاں دے ابا جی امام حسین نے دسی تے حسین موقع دا گواہ ہے. اس روایت کو دن سونے دی لڑی کیوں جی علماء کرام، اس سونے دی لڑی علامہ محب تبری نے بیان کی تھی. انہاں لکھی کہ امام جعفر صادق فرماندے نے ساڈے آبا و اجداد تو ساڈے تک گل پہنچی جدو ساڈی دادی جان جناب مخدومہ کائنات دا وصال ہویا جنازے دیاں صفاں تیار نے. علامہ ابن کثیر نے انہوں البدایہ والنہایہ چ لکھیا اور اس تو علاوہ تحفہ اثنا عشریہ وچ بھی یہ روایت موجود، ابن طبقات ابن سعد دے اندر بھی یہ روایت موجود کہ جس وقت ملکہ فردوس بری دا وصال ہویا اور الریاض النظر فی مناقب عشرہ مبشرہ دے اندر علامہ تبری نے لکھی جدو وصال ہویا جنازے دیاں صفاں تیار مولا علی مصلی امامت تے کھڑے تے اچانک پتہ لگا پچھو ابو بکر صدیق جنازے شرکت واسطے آ رہے ہیں، فاروق اعظم آ رہے ہیں، عبد الرحمن ابن عوف آ رہے ہیں، جناب عثمان غنی آ رہے ہیں. یہ ساری ہستیاں آئیاں تے مولا علی ان پیچھے پلٹ کے ویکھیا تے جناب صدیق اکبر نو ویکھ کے نا حضرت علی مصلی تو پیچھے ہٹے. میں مصلی تے ہوواں نا مصلی امامت تے میری اچانک پیچھے نظر پہ تے میرے تو اعلیٰ کوئی شخصیت آ رہی ہوئے، کوئی بزرگ کوئی سید زادہ یا کوئی اعلیٰ علمی بندہ آ رہا ہوئے تے ادب دا تقاضا ہے کہ میں پیچھے ہٹنا ہوں. تے میں جس طرح میری سوچ ہے اسانوں اے سوچ انہاں اکابرین کو ملی. حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجہ الکریم مصلی تو پیچھے ہٹ رہے ہیں. صدیق اکبر آندے ہاں ویکھیا نا کہ علی مصلی تو پیچھے میرے واسطے ہو رہے ہیں. دورو یا کہ تقدم یا علی، علی اگے رہ، مولا علی چوپ رہے. صدیق بار بار آکن علی اگے کھلو، حضرت علی چوپن صدیق اکبر دا اگے آن دا انتظار کرن. جدو صدیق اکبر کول آئے نا تے مولا علی بان تو نپ کیا کہ تقدم یا ابا بکر، جنہوں محمد اگے کھلا رہے ہوئے علی انہوں پیچھے کے میں کھلا رہے. تو چار تکبیران دے نال جناب صدیق اکبر نے سیدہ پاک دی نماز جنازہ پڑھائی. بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت. اہل بیت کو اسی منیا کو مان کے بھی کھائے. اچھا تواڈے وچوں کوئی بندہ، میں کسی دے نانے دے بارے برا آکھاں، تواڈے چوں کوئی بندہ آکھے بھی میں جھل لاں، برداشت کرو گے؟ نہیں نہ کرو گے. اودی وجہ کی اگر کر گئے تو لوگ آکھسن ویکھو بے غیرت اپنے نانے دے بارے کی سن رہی تے جے نہ کیتی تے آکھن کے بندہ غیرت مند ہے. انجی ہے نا بھئی بڑی غیرت دکھائی بھئی نانکیاں دے بارے گل برداشت نہیں کیتی. تے اج تک امام جعفر صادق جی نہیں نہیں چلو ٹاپک ہی بکھرا نا. میں جی دے نانے دی گل کرن لگا تھوڑا کلیجہ ٹھڈا ہو گیا. وہ تھوڑا ٹاپک ہی بکھرا ہے، انہوں میں ڈسکس ہی نہیں کرنا. توجہ رکھنا. اچھا حضرت امام جعفر صادق دے والد صاحب امام محمد باقر، انہاں دے والد امام زین العابدین، انہاں دے والد امام حسین، انہاں دے والد مولا علی. انہاں نو اے پوچھو یار بھئی یہ دس دے ہو کہ بھئی علی دا پڑ پوتا ہے، امام باقر پاک دا امام جعفر صادق پتر ہے، بھئی تکلیف کرو ذرا دسو کہ انہاں دی والدہ کون سن؟ پوچھو نا انہاں دی والدہ ہو سکتا دس دیں کہ انہاں دی والدہ ام فروہ ہے. انہاں نے کوئی نہیں تکلیف کر دی تھی جے تھوڑا جائے بھی دسو انہاں دے ابا جی کون ہے؟
ہو سکتا ہے یہ بھی دس دن انہوں نے ابا جی قاسم ہے. آکھو پھر مزید تکلیف کرو حضرت قاسم دے ابا جی یعنی ام فروا دے دادا جی کون ہیں, شاید یہ بھی دس دن کہ محمد ہیں. تو پھر اتنے انہیں کھلو جانا, اگوں نہیں دسنا کہ محمد دا باپ کون ہے. میں دساں گا نا, یوں کہا کرتے ہیں سنی داستان اہل. امام جعفر صادق بیٹے نے حضرت ام فروا دے, تے ام فروا بیٹی ہے قاسم دی, قاسم بیٹے نے محمد دے, تے محمد پتری سیدنا صدیق اکبر دا. امام جعفر صادق نواسہ جناب ابو بکر صدیق. اللہ تو اس واسطے اسی سنی ساڑا بڑا خوبصورت مسلک. اللہ نے سانو نبی دیتا نبی اعظم, کتاب دیتی کتاب اعظم, دین دیتا دین اعظم, ابو بکر دیتا صدیق اعظم, عمر دیتا فاروق اعظم, عثمان دیتا سخی اعظم, علی دیتا ولی اعظم, حسن دیتا حلیم اعظم, حسین دیتا شہید اعظم, جماعت دیتی سواد اعظم, امام دیتا امام اعظم, غوث دیتا غوث اعظم. یوں کہا کرتے ہیں سنی داستانے آئے. اسی خوش بختاں خوش نصیباں, اسی حضور علیہ السلام دی ہر نسبت دا احترام کر دیں, سرکار دی ہر نسبت, آل علی نسبت تے اصحاب علی نسبت, اسی ہر نسبت دا احترام کرنے والے. ساڑھے سینے دے وچ حضور علیہ السلام دی آل بیت دا بھی پیار ہے, حضور علیہ السلام دے اصحاب دا بھی پیار ہے. امام ابن حجر نے ایک روایت نقل کی تھی کہ مولا علی فرمایا اگر کوئی بندہ میری محبت دا دعویٰ کرے تے علی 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 کرن تے نہ بھولنا, او دے اندروں چیک کرنا کدھر ابو بکر عمر دا بغض نہیں. مولا علی فرمایا میرا پیار تے شیخین دا بغض ایک سینے چ نہیں آ سکتا. علی دی محبت اس سینے چاہے گی جس سینے چ ابو بکر دا بھی پیار ہوئے گا, عمر دا بھی پیار ہوئے گا. اور ایک روایت تسی اکثر سنی ہونی کہ جنت اس جانا ہے جنہوں جنت دا ٹکٹ علی دے, تے توانوں آج تک نہیں سنائی گئی ہونی, تے اساں فقیراں پوری سنانی کہ جس وقت سرکار نے فرمایا جنت اس جانا جنہوں جنت دا ٹکٹ علی دینا, انہوں بھی امام ابن حجر نے نقل کیتا. حضرت صدیق اکبر مولا علی نو مبارک دیتی اس گل کہ اے علی مبارک ہوئے, جنت ہو جائے گا جنہوں جنت دا ٹکٹ تو دیں گا. تو مولا علی فرمایا سرکار کو لو تسی یہ سن لیا ہے, ایک گل میں بھی سنی ہے, او دی تو انو مبارک ہوئے. صدیق اکبر پوچھا کیڑی گل؟ آپ نے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا علی جنت جان والے جنتیاں دی تصدیق تو کرنی, پر جنت دا ٹکٹ انہوں دیویں جدے سینے صدیق اکبر دا پیار ہو, جدے سینے صدیق اکبر دا. اور پتہ چلیا جنہ میرے نبی دی بیعت کی تی سرکار دے ہاتھ رکھیا, ڈائریکٹ مدینے دے تاجدار دے مرید ہوئے, نبیاں دے پیر دے مرید. تے پھر جنہاں نو سرکار دے صدقے اسداں لبیاں, جنہاں نو کلمے والیاں پڑھائے, کلمے والے خود کلمہ پڑھایا, پھر انہاں دیا تعریفاں اللہ دا قرآن بھی بیان کردہ, مصطفیٰ دا فرمان بھی بیان کردہ. میں انجا کا جن کو آقا سے ایمان کی دولت ملی, ان صحابہ کی عظمت کی کیا بات ہے. صرف بھائی سنی مہربانی کرے, شعر پورا میں پڑھنا تے سنیاں کی آکھنا کیا بات. تو میں سارے پاس ویکھنا ہے, اے لائٹ اگے میرا ہاتھ آ جانا, ہر بندہ میں نظر آئے گا. اچھا پڑھو جھکا پڑھو, اگر کسی کوئی مزاج کسی دا ہے نہ پڑھن دا, صرف مسکرا دے وے, میں نو پتہ لگ جائے گا ساڑھے قبیلے دا بندہ. ہر بندہ میرے نال مل کے آکھے جن کو آقا سے ایمان کی دولت ملی, ان صحابہ کی عظمت. کھبے پاسے ذرا آواز اونچی کرو, ان صحابہ کی عظمت کی کیا بات ہے, جن کی شانیں کریں خود آقا بیان, ان کے شرف و کرامت. ہاتھ چک کے آنکھوں, ان کے شرف و کرامت کی کیا بات ہے. یار
رشک شمس و قمر جس نے سب کچھ لٹایا ہے اسلام پر، جن کو اپنا مصلی نبی نے دیا، ان کی شان امامت کی کیا بات ہے، ان کی شان امامت، آنکھوں نہ کیا بات ہے، ان کی شان امامت، ان کی شان امامت جو سبھی نسبتوں کا کرے احترام، وہ صحابہ ہوں یا اہل بیت کرام، بس جماعت ہے سید وہی جنتی، اہل سنت کی قسمت کی کیا بات ہے، اہل سنت کی قسمت۔ اور جناب بزرگاں دے اسی منن والے، اسانو تے انہاں سکھایا ہی ادب، اسانو تے سکھایا ہی پیار۔ میں تینوں خواجہ خواجگاں شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دی عقیدت جڑی اہل بیت نال سی، میں تینوں اودی کی جھلک دسا۔ ایک دن جناب شیخ الاسلام درس حدیث پڑھاندیاں شاگردانو روک کے آکھیا اٹھو سارے جلدی اٹھو، تازہ وضو کر کے آؤ۔ شاگرد اٹھے تازہ وضو کر کے آئے، سامنے بیٹھ کے فرمایا گوڑے بھن کے بہو، نظرہ جھکا لو، دو زانو ہو کے بیٹھو، ادب نال نگاہاں تھلے کر لو۔ شاگرداں پوچھیا پیر جی کی ہون لگا ہے؟ آپ نے فرمایا حدیث دے اگلے متن وچ اگلی عبارت وچ میرے نبی دی بیٹی فاطمہ دا ذکر آن والا۔ ساڑھے بزرگاں تے انج احترام تے ادب دسیا، آمنو دس کوئی انج دی مثال جی میں کشتہ عشق مصطفیٰ، امام عشق و محبت، محب آل و اصحاب، عظیم البرکت، مجدد دین و ملت، الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ پالکی تے سوار نے جنا مزدوراں پالکی چکی ہوئی، او چند قدم چلے، میرے امام فرمایا اوے ڈولی تھلے رکھو، جلدی کرو پالکی تھلے رکھو۔ پالکی تھلے رکھ دیتی گئی، وقت امام احمد رضا پالکی چو باہر آئے، مزدورانو آکھیا او تواڈے چاراں وچوں سید زادہ کانے، مینوں مصطفیٰ دے خون دی خوشبو آ رہی ہے۔ اینو آکھدینی فنا فر رسول، آپ نے فرمایا مینوں خون رسول دی خوشبو آ رہی، تو آڈے وچو سید زادہ کون؟ مزدور خاموش نے۔ آپ نے فرمایا او مینوں نسل رسول دا واسطہ دے کے میں پوچھدا دسو سید کون ہے؟ ایک مزدور آکھن لگا حضرت جی مزدوراں کو لوگ کم لے جاندیں، قوماں نہیں پوچھیاں جاندیاں۔ میرے امام نے فرمایا شاہ جی تسی تے سید نہیں ہو، انہاں کیا جی میں سید ہاں۔ میرے امام نے قدمہ تے ہاتھ رکھ لے، رو رو کے آکھیا او شاہ جی مینوں معاف کر دو، میں تواڈے موڑیاں تے سواری کر بیٹھا، کل قیامت والے دن میں تواڈے نانا جان نو کی منہ دکھاواں گا۔ سرکار نو میں تے عرض کرنا آقا میں او احمد رضا واں جس ساری زندگی لوکاں نو اے تربیت کیتی کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا،
تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا، نور بنت نور زوج نور ام نور و نور، نور مطلق کی کنیز اللہ رے لہنا نور کا، نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، او مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا، ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ جے سرکار میں نو پوچھ لیا کہ نالے میری اولاد نو نور منی تے نالے موڑیاں تے سواری کر دا رہے احمد رضا کی جواب دے، شاہ صاحب میں نو معاف کر دیو، معافی ملی تے نال ہی آکے انہوں میں کفارہ بھی دینا، انہوں نے کہا بس جان دیو علامہ صاحب بس کرو، آپ فرمایا نہیں میں نو تسلی نہیں ہو رہی، میں کفارہ دینا، انہوں نے کہا کیویں دیو گے؟ فرمایا جننے قدم میں نو چاہ کے ٹورے ہو نا ڈولی چ بہو احمد رضا اتنے قدم تو چاہ کے ٹورے، اے نہیں آل سنت و جماعت دیا کابر جنہ حضور علیہ السلام دی آل بیت اطہار نال لینڈ کروزر ویک کے پیار نہیں کیتا، سمجھو میری گل، بینک بیلنس تے بنگلے تے کوٹھیاں ویک کے پیار نہیں کیتا، ظاہری جاہ و جلال اور دولت ویک کے پیار نہیں کیتا، کس واسطے پیار کیتا کہ نسل رسول ہے، اس واسطے آسان بھی انہیں درس دیتا ہے جی میں لینڈ کروزر والے سید دا احترام کرو، ریڈی والے سید دا بھی انجے احترام کرو، نسل رسول دا احترام کرو، خون رسول دا احترام کرو، دولت ویک کے لیول نہ بدلو، گڈی چوب سید نکلے تے ہاتھ چمو تے ریڈی والا ہوئے تے کنڈ کر کے ٹور جاؤ تے پھر مطلب کی ہویا؟ حضور دی اولاد سمجھ کے تے پیار نہیں نہ کیتا۔ اس واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اللہ نال محبت کرو اس تو انہوں اپنی نعمتاں تو نوازے ہے، میرے نال محبت کرو میں اللہ دا محبوب ہاں تے میری اولاد نال محبت کرو کیونکہ میری اولاد ہے، وہ میری اولاد ہے۔ حضور علیہ السلام تشریف فرمان دو میں شہزادے سرکار دی گود وچ بیٹھے، سبحان اللہ، پھر تقریر ختم کریے جلدی جلدی۔ آقا کریم نے فرمایا لوگو من احبنی و احب ہذین، جڑا بندہ میرے نال محبت کرے گا تے میرے انہاں دوواں شہزادیاں نال محبت کرے گا، و اباہما و امہما، جڑا انہاں دے ماں باپ یعنی فاطمہ و علی نال محبت و عقیدت رکھے گا، سرکار نے فرمایا کان مائی فی درجتی یوم القیامہ، او بندہ قیامت والے دن میرے درجے وچ جنت وچ میرے نال ہوئے گا۔ اور آقا کریم نے ایک مقام تے فرمایا جس میرے حسین نال محبت کی تھی، احب اللہ و احب حسینہ، جڑا حسین نال پیار کرے گا میرا اللہ او دے نال پیار کرے گا، جڑا حسین نال اللہ اچھا ہون میں آخری مراحل والا ہوں۔ اگر کوئی یہ آکھے جی مولوی صاحب راتی رشتے تے بڑے دسن، صحابہ دی آل بیت نال محبت بھی بڑی دسی ہے، تے وقت اے کیوں نہیں دسیا حسین کلہ شہید ہو گیا صحابہ ساتھ کیوں نہیں دیا؟ سوال ہو سکتا ہے؟ انہوں تسی جواب اچھے پوچھنا ہے بھئی کوئی تاریخ دی کتاب ذرا آسان بھی کھا ساڑھے علم اچھ اضافہ کر کہ حسین ٹردی واری اعلان کیتا ہے میں لڑن چلے ہیں میرا ساتھ دیو، چلو سانوی تے پتہ لگے نا بھئی یہ لڑائی واسطے گئے تھے، تسی سیانے بیانے بندے ہو، حسین لڑن واسطے جان دیتے اصغر لے کے جان دے، حسین لڑن واسطے جان دے۔ اور بزرگ سیالوی صاحب تشریف فرمان آدن توڑے والد صاحب نو میں تے پہلی باری بلایا، توڑے وچوں بھی کئیاں میں دسیا، ناصر صاحب بھی دسیا، میرے والد صاحب فرمان دے ہوندے آن کہ حسین لڑن واسطے بنجے آنا تے لشکر لے کے جاوے اصغر لے کے نہ جاوے، تے پھر جنگوں قتال دے کچھ اصول بھی نہیں، اگر مجاہد نال قرآن پاک لے کے جائے تے جنگ دی صورت وچ قرآن دی بے ادبی بے حرمتی ہوئے تے ذمہ دار ہوئے جڑا قرآن لے کے گیا، تے اے مسئلہ سانو سمجھ آ گیا، حسین نو نہیں سی سمجھ آیا،
کہ حسین قرآن پاک لے کے نال جا رہے ہیں، لڑن واسطے جا رہے ہیں. پتہ لگا پردے دار بیبیاں تے قرآن پاک تے 6 مہینے دا اصغر نال لے جا کے حسین دسیا میں لڑن نہیں چلیا، میں تے امن دا پیغام لے کے چلیا. میں نہیں چاہتا مدینے بے حرمتی ہوئے، مدینے بد امنی ہوئے. حسین ہجرت کی مدینہ پاک تو حسین مکہ پاک آئے تے مکہ پاک 4 مہینے رہے. انہوں نے پوچھو بھی 4 مہینے حسین جڑا مکہ پاک رہے ہیں امامت کہیں کیتی سی مسجد حرام ہے؟ یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت 4 مہینے امامت حسین پاک کیتی تے صحابہ مقتدی بنے. تے جدو کوفیاں نو پتہ لگا کہ حسین مکے آ گئے انہاں خط لکھیا، ایک خط، دوسرا خط، تیسرا خط، تسی اتھے آ جاؤ، جابر ظالم حکمران ساڑھے تے فائز ہو رہا، ساڑھی بھی بیعت منگدا ہے، تسی ساڑھے کو لا جو، اسی ہزاران دی تعداد بچا، اسی توڑے آتے بیعت کرانگے. ہون اے سی شرعی عذر، ایک ہی سی شرعی عذر. مثال دے طور تے حسین پاک نو روکیا گیا، حضرت عبداللہ ابن عباس، حضرت ابو سعید خدری نے آکھا کہ نہ جانا. آپ نے فرمایا بھئی کل قیامت والے دن انہوں نے پوچھ ہوئی کہ تسی ظالم دی بیعت کیوں کی تھی، تے انہاں آئے آکھ کے بچ جانا کہ اسی حق دے امام حسین نو بلان دے رہے ہیں. ایک کعبے دی پناہ لے کے بیٹھا رہے، یہ آئے ہی نہیں تے میں رب نو کی جواب دیا. اے آکھن گے سانو یزید دے حوالے کیتے ہی حسین نے، لہٰذا اس واسطے میں کوفے جا رہے ہیں. پھر صحابہ کرام نے آکھا بات انج کرو ڈائریکٹ نہ جاؤ. ہن گل میری پلے بننی جی، ڈائریکٹ نہ جاؤ، اساڈے چوں کسی نو بھیجو، اسی پہلے حالات دا جائزہ لینے ہیں، پھر اسی تو انہوں دساں گے حالات آن والے تواڈے ہیں یا نہیں. حسین پاک نے اس رائے نو پسند فرمایا، قبول کیتا تے نال فرمایا بھئی اے گل میں من لینا کہ میں ڈائریکٹ نہیں جاندا، اے میں نہیں مننا کہ میں کسی صحابی نو بھیجاں. کنو بھیجو گے؟ فرمایا میں اپنے چاچے دے پتر مسلم نو بھیجاں گا. کی مطلب ہے؟ صحابہ تے یقین نہیں؟ یقین ہے. اے میرے امام دا تصرف ہے. حسین پاک دی شہادت دی خبر حضور جمدیاں دے دیتی سی. حسین پاک دے بچپنی شہادت دی خبر سیدہ پاک حضرت فاطمہ نو بھی پتا سی میرا پتر شہید ہوئے گا، مولا علی نو بھی پتا سی یہ شہید ہونگے. میرے نبی فرما دیتا، مٹی حضرت ام سلمہ نو دے دیتی کہ جبریل کربلا دی خاک جمدیاں دے دیتی. اس خاک دا ذکر ترمذی اندر بھی ہے، دیگر کتاباں دے اندر محدثین نے نقل کیتا. مورخین نے لکھیا اے پکا ٹھکا فیصلہ سی کہ حسین شہید ہونگے. سرکار دعا بھی کیتی سی اللہم آت الحسین صبرم و اجرا، میرے مولا حسین نو صبر بھی دیں دے کیتے دا انو اجر بھی دیں. حسین نو پتا سی میں شہید ہونا ہے، صحابی نہیں بھیجیا، کیونکہ حسین نو پتا سی کہ میں نو جمیں مسلم بن عقیل خط لکھ کے بلایا کہ آج حالات ٹھیک نے، اگو شہادت ہو جانی. جے کسی صحابی نو گھلیا تے کل نو لوگ آکھن کے ویکھو جی صحابہ خط لکھ لکھ کے نبی دے پتر نو بلا کے مرا دیتا. حسین کیا شہادت تے ہونی ہونی، میں اپنے نانے دے کسی صحابی دی عظمت علی چادر داغدار کیوں ہون دے. اے میرے امام دا تصرف سی. حسین پاک اسلام دی عزت دا بھی تحفظ کر گیا تے نانے دے صحابہ دی عزت دا بھی تحفظ کر گیا. میرے مصطفیٰ کریم علیہ السلام دا نواسا پھر مسلم بن عقیل نو بھیج رہے. مسلم بن عقیل تشریف لے جاندے ہیں، ہزاراں بندے ہاتھ تے بیعت کیتی، ہزاراں بندے. سلطان صاحب دے دیتے ایک شعر سناواں تو ہم جان دے ہو سلطان صاحب؟ اے سلطان باؤ جنہ دا مزار ہے. آپ فرماندے ہیں کہ جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے ہو. 18,000 جو عالم آہا اگے حسین دے مردے ہو. جے کر من دے او بیت رسولی تے پانی کیوں بند کر دے ہو. صادق دین تینا دا باہو جڑے سر نظرانہ کر دے ہو. میرے
امام عالی مقام امام مسلم بن عقیل دا انتخاب فرمایا۔ حضرت مسلم بن عقیل اپنے دو شہزادے محمد اور ابراہیم نو نال لے کے گئے۔ ہزارہ بندیاں ہاتھ بیعت کی تھی سر الشہادتین دے اندر۔ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ لکھیا یہ تین پیو پتر آئے کوفہ وچ، پھر عبید اللہ ابن زیاد کوفے دا گورنر انہاں ترہواں نو شہید کراندا، تنہاں دے سر قلم کر کے کوفے دے چوک وچ لٹکواندا۔ جدوں بیعت کیتی ہزاراں بندیاں امام مسلم حسین پاک نو خط لکھ دیتے، حسین پاک ادھروں ٹر پے، پچھو حالات بدل گئے۔ جدوں میرے امام رستے وچ پہنچے کوفے تو ایک قافلہ جڑا مکے وال جا رہا ہے، اس قافلے وچ ایک بندہ جدا نام ہے فرزدق، بہت بڑا شاعر، عرب دا بڑا مشہور شاعر۔ جدوں حسین پاک نو ویکھدا آکھن لگا اے حسین ابن علی کتھے چلے ہو؟ فرمایا کوفے۔ آکھن لگا نہ جانا، او بڑے بے وفا جے، بڑے دھوکے باز جے۔ میرے امام نے فرمایا میرے چاچے دے پتر مسلم میں نو خط لکھیا، میں اس واسطے ٹر چلیا انہاں دے حالات ٹھیک دسن۔ فرزدق نے دسیا اے حسین جس مسلم دی تسی گل کر رہے ہو اساں اکھاں نال ویکھیا کوفے دے سر کوفے دے چوک وچ انہاں دا سر لٹک رہا سی، بچیاں دے سر لٹک رہے سن۔ ایک گل سن کے میرے امام دی اکھاں وچ آنسو آ گئے تے رو کے پڑھیا انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ پڑھ کے آکھیا فرزدق بڑی مہربانی تو چنگی خبر دیتی۔ انہیں آکھیا میں شہادت دی خبر دے رہے ہیں تے تسی آکھ رہے ہو چنگی خبر۔ فرمایا ایک خبر تے اے وے افسوسناک کہ میرا پتریر تے ادھے بچے شہید ہو گئے، لیکن نال چنگی خبر اے وے کہ تو میرے پرادا سر لٹکیا ویکھیا ہے، ظالم دے اگے جھکیا نہیں ویکھیا۔ حسین پاک رخت سفر بنیا، سفر جاری رکھیا۔ میرے امام عالی مقام کربلا پہنچے۔ 2 محرم یا پہلی محرم حسین نے ڈیرا لایا، یزیدیاں نے اتھے بھی پیغامات دیتے آج بھی وقت حسین بیعت کر لے۔ جدو تلواراں نال تلواراں ٹکران گیاں پھر اسی نہیں ویکھاں گے ساڑی تلوار اگے کون آ رہے ہیں۔ شمر آیا حضرت عباس کو، نانکیوں نہ دا رشتہ دار ہے، آکھن لگا اے عباس میری تیری رشتہ داری ہے، آج بھی وقت حسین نو سمجھا یا حسین دا ساتھ چھاڑ۔ حضرت عباس نے فرمایا او دنیا دے کتیا میریاں رگاں وچ حیدری خون ہے، خبردار میریاں رشتہ داریاں تیرے نال نہیں نے، میریاں رشتہ داریاں بھی حسین نال، میریاں وفاداریاں بھی حسین نال، میرا تیرا کوئی تعلق نہیں۔ جدو ابن سعد نے دیکھیا ہر پاسیوں جواب ابن زیاد نو لکھ بھیجیا، کوفے دا گورنر ایک کربلا وچ کچھ کلومیٹر دے فاصلے تے نے، انہیں آرڈر جاری کیتا انہاں دا پانی بند کرو۔ جدو حسین دا 6 مہینے دا اصغر نکے نکے بچے پیاس نال تڑپن گے، اے پانی دا سوال کرے گا، آکھنا پہلے یزید دی بیعت دا اقرار کر، لیکن او جان دے نہیں سن محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں، مرجھایا نہیں کرتے۔ میرے امام دا پانی بند ہو گیا، ہر کسے نو پانی پین دی اجازت، حسین اور حسین دے رفقا تے پانی دی پابندی، کوئی پانی دے قریب نہیں جا سکتا۔ اگر یزید دی بیعت دا اقرار نہیں کرنا پانی بند ہے، لیکن سید دی کوئی نماز قضا نہیں۔
نہ تلاوت بند کیتی نہ عبادت بند کیتی، تلاوت بھی جاری عبادت بھی جاری۔ اور پھر ایک کوئی نہ کہ حسین معاذ اللہ بے بس سی، میرا تے اے عقیدہ حسین زمین تے ٹھوکر مار دا پانی دے چشمے پر آمد کردہ۔ اتھے میاں محمد بخش عارف کھڑی کشمیر دا رومی او آکدہ ایسی طاقت ایسی طاقت زور نہیں لایا بیٹھے من رضائی، دنیا اتوں پیاسے ٹر گئے یاروں دین دنی دے سائی، دنیا اتوں پیاسے ٹر گئے یاروں دین دنی دے سائی۔ سیخ دے اتے مکھن جماؤنا، سیخ دے اتے مکھن جماؤنا ڈاڈائیو کھا کم میں بچڑے دے کے دین بچانا، میرے پیر حسین دا کم میں۔ میرے امام دی نہ نماز رہی نہ تلاوت بند کی تھی، 9 اور 10 دی درمیانی شب میرے امام نے اپنے رفقانو جمع کیتا، سارے آنو بٹھا کے آکیا اسی لڑن نہیں آئے، لڑائی دا ماحول بن گیا، میں نہیں چاہتا میری وجہ تو اپنے آپ نو مشکل پاؤ، میں تو آٹے تو راضی ہاں سارے واپس پلٹ جاؤ، بس میں نو چھوڑ دیو، جو میرے بارے چ رب نے فیصلہ کیتا میں اُدھی رضا وچ راضی ہاں۔ کوئی بندہ ہلیا نہیں، میرے امام نے دیوا بجھا دیتا، چراغ بجھا دیتا، فرمایا میں اندھیرا کر دیتا ہے، اوے اندھیرے وچ نکل جاؤ۔ تھوڑی دیر تو بعد جدوں دیوا بالیا ایک بچہ بھی اپنی جگہ تو نہیں ہلیا، کوئی بندہ نہیں اٹھیا، حتیٰ کہ جگہ بھی چینج نہ کی تھی۔ ایک بزرگ کھلو گیا، چٹی داڑھی والا بابا، 90 سال تو زیادہ عمر، نائے حبیب ابن مظاہر، اٹھ کے آتا ہے او نبی دیا پترا، او زہرہ پاک دے لختے جگر، او علی دیا پترا، ایک واری نہیں 1000 واری دیوا بجھا، پھر بال پھر بجھا پھر بال، رب کعبہ دی قسم ہے اسی آئے تیرے نال، آسا جانا بھی تیرے نال، اسی آئے بھی تیرے نال۔ مسلم بن اوس جا کھڑے ہو گئے، آکھن لگے ساڑھے کو لگر تلواراں نامی ہوئیاں، اسی پتھر مار مار کے یزیدیاں دا مقابلہ کرانگے، اسی نسن والے نہیں ہیں۔ ہن کسے نو پوچھو کتنے شہید ہیں؟ کربلا دے شہید کنے جڑے سنے جو 72 یہی فگر ہے۔ اچھا چلو کسی نو پوچھیا ہے بھائی 72 جڑے شہید ہیں انہاں دی لسٹ تے دیو، کوئی نام ہی تے عمران صاحب ہونے نا بہو انہاں دے نام کی ہیں؟ اے علی اکبر، علی اصغر، قاسم، اونو محمد، عباس، حسین، تے باقیاں دے نام ہی دسو بھئی۔ علی دا ایک پتر تے شہید نہیں نہ ہویا، یا 2 تے نہیں نہ شہید ہوئے، باقیاں دے نام ہی دسو نا ذرا، چلو سانو نہیں پتہ لگے، یہ توانو نہیں پتہ تے اسی دس دینے ہیں، کیونکہ اس لسٹ ایک علی دا پتر ابو بکر بھی ہے، ایک علی دا پتر عمر بھی ہے، ایک علی دا پتر عثمان بھی ہے، تے بعض روایاتی کہ امام حسن دے پتر ابو بکر بھی ہے، عمر بھی ہے، عثمان بھی ہے، اور تو آدھا ہے ایک دوجہ تو جدا نے، انہاں تے پتران دے نا رکھ کے آکھیا اسا نا ہی اس تو رکھیں تاکہ شیخین کریمین دی یاد بھی تازہ ہوں دی رہو۔ یار یوں کہا کرتے ہیں سنی داستانے آنے،
اسی ڈنڈی نہیں مار دے. 21 افراد نے خاندان نبوت دے جڑے شہید ہوئے. کنے باقی کنے 51. پوچھو کون سن؟ تسی آدھے صحابہ ساتھ نہیں دیتا. وہ 51 کون سن؟ وہ یا صحابہ سن یا صحابہ دی اولادہ سن. میں پھر آکھرے ہاں حسین لڑن واسطے پھر بھی نہیں آئے. وہ تو ویسے ہی نال ہو گئے چلو تحفظ کر کے اہتمام دے نال نبی دے شہزادے نو پہنچا دی. وہ تو اس واسطے نال ہو گئے کہ چھوڑ کے واپس آ جائیں گے. لیکن حالات جویں دے پیدا حسین دے آکھن دے باوجود کوئی واپس نہیں پلٹیا. سارے قدمہ تے قربان ہو گئے امام علی مقام دے. اور پہلے قربان ہوئے, پہلے قربان ہو گئے. اخیر تے امام حسین رہ گئے. ایک ایک ہاتھی ٹوریا. اللہ دی قسم حسین دے متھے تے وٹ نہیں آیا. آکھے مولا تو راضی ہے نا؟ تو لے کے راضی ہے, میں دے کے راضی ہوں. تو کٹ کے راضی ہے, میں کٹوا کے راضی ہوں. سارے قربان کر کے تے اپنی ہمشیرہ جناب ثانی زہرا سیدہ زینب پاک سلام اللہ علیہ آپ نے فرماندے میری بہن میرا وقت آگئی جان دا. ساریاں پردے دار بیبیاں بیٹھ جاؤ. زین العابدین تو بھی سن لیں. میرا سر کٹ کے نیزے دی نوک تے بلند کیتا جائے گا, قدم قدم تے ستایا جائے گا, لیکن صبر دا دامن نہ چھڑنا. جڑا بے صبری دا مظاہرہ کرے, نانا جان نے فرمایا فلیس منا, وہ ساڑے چنے. مصطفیٰ علیہ وچو اوہی ہے جڑا اگر او دا کوئی پیارا جدا بھی ہو گیا رونا رحمت ہے, آنسو بہان دی کوئی پابندی نہیں, لیکن آئے وائے نہ کرنا, گربان چاک نہ کرنا. میں صرف سنیاں نال مخاطب. میرے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان یاد کرو. فرمایا میں جس قدم تے یاد آواں, جدو میں یاد آواں نا تے پھر وبشر الصابرین, اے وظیفہ نہ بھولنا. اور پھر امام علی مقام امام حسین آخر وچ یزیدی لشکر دیاں صفاں نو تروڑیا. مورخین نے لکھا ہے نہیں کہ جاندے حسین شہید ہو گئے, کئی سو یزیدیاں نو واسلے جہنم کیتا. پھر جنگی اصول جدو ٹوٹیا, اصول ہوندا سی ایک دے مقابلے چ ایک آئے, لیکن جدو ویکھیا جاندا سی دیکھنے سے تو ایک علی معلوم ہوتا ہے, انداز جنگ دیکھو تو علی معلوم ہوتا ہے. کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے, رن تو ایک طرف چرخے کا ہن کانپ رہا. انہاں آکھیا کہ بھائی انج نہیں اسی مقابلہ کر سکنا. وہ اندر صلاح مشورہ کرن لگ گئے کہ حسین تے یک بارگی حملہ کریے. کی کیتا جائے؟ سارے چاروں پاسوں حملہ کریے. وہ اپنا مشورہ کر رہے ہیں. حسین آکھیا چلو اسی انہیں تک رب دا سجدہ کر. کربلا دا نمازی پھر ایسا سجدہ کیتا, ہر نمازی نانا جان نے سجدہ کیتا. 72 تسبیحاں تو بعد سر چا لیا. جنہ جنہ لمبے سجدے کیتے سر چک لے. حسین ایسا سجدہ کیتا, سجدے جاندیاں ویکھیا گیا, سر اٹھاندیاں نہیں ویکھیا گیا. سر اٹھاندیاں. حضرت پیر نصیر الدین نصیر فرماندے کہ جس کی جرت پر جہان رنگ و بو سجدے میں ہے, آج وہ رمضا شنائے سر ہو سجدے میں ہے. اے حسین ابن علی تجھ کو مبارک یہ عروج, آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے. آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے. اور ابن زہرا تیری اس شان عبادت کو سلام, ابن زہرا تیری اس شان عبادت کو سلام. سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے. میں نے پتہ ہے بہت میں ڈونگی گال کر دی تھی. پڑھے لکھے بندے ہیں صرف سبحان اللہ کی, باقی زیادہ بندے ان سوچی پین بھی سانو کو پنجابی سنائے تے پنجابی آلہ کے آقدہ او بھی سن لو. پیر ناصر شاہ سیالوی سیال شریف دا مرید, او آقدہ مزاج جو او دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے. حسین دسیا رضا خدا دی نیاز وچے کہ ناز وچے. سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری.
حسین سجدے چ سر کٹایا حسین اج وی نماز وچ حسین سجدے چ سر کٹایا حسین اج بھی نماز میں اے پوچھو علماء نو میرے دائیں بائیں علماء تشریف فرما نے نبی علیہ السلام نے فرمایا جیڑا جو کردیاں جائے گا وہ کردیاں اٹھے گا جے عثمان غنی اللہ دے قرآن دی تلاوت کردیاں دنیا چو کوچ فرمایا تے قیامت والے دن تلاوت کلام پاک کردیاں اٹھا میرے امام عالی مقام امام حسین سجدے وچ سر کٹایا حسین بھی قیامت والے دن سجدے وچوں سر اٹھائے سر کٹ کے نیزے دی نوک تے بلند ہو گیا ابن عساکر نے لکھیا عمر بن منہال آخدن شام دیاں گلیاں وچ میں سر حسین نیزے دی نوک تے ویکھیا کمال اے وے کہ دھڑ کربلا وچ سر شام دیاں بازاراں وچ دھڑ نال کوئی نہیں پر قرآن دی تلاوت لباں تے جاری ایتھے تلاوت تسی سنی ہونی ایک دو آیتاں میں بھی پڑھیاں سن تسی واہ واہ کیتی سبحان اللہ پکھے چل رہے ہیں پسینہ میں صاف کر رہے ہیں نال پانی دا گلاس پی رہے ہیں اسانو ریفریشمنٹ بھی بڑی اچھی ناصر صاحب نے کرائی کھا پی کے تازہ دم ہو کے تلاوتاں کیتیاں تسی کہا واہ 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 کمال ہو ذرا کربلا دے کاری والتے غور کر جڑا 3 دن دا پیاسا وطنوں بے وطن 72 لاشاں بھی آپ ٹھکانے لائیاں پردے دار بیبیاں نو حوصلے دلاسے بھی آپ دیتے اپنا سر کٹا کے شام دیا بازاراں وچ سر حسین وچوں جدو تلاوت دی آواز آئی ہوئے گی پھر اتھے تے داد ملی ہوئے گی یزیدیاں کی داد دینی سی او تے قرآن دے نظام نو تبدیل کرن والے سن حسین قرآن دے نظام دا محافظ سی اتھے حور و غلمہ فرشتیاں نے داد دیتی ہوئے گی ذرہ ذرہ بولیا ہوئے گا کہ یاری یاری ہر کوئی آکھے یاری یاری ہر کوئی آکھے واہ حسین دی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری ہن اس واسطے یاد رکھنا حسین دا آخری دم تک نہ قرآن نال رشتہ ٹوٹیا نہ نماز نال رشتہ ٹوٹیا تے پھر اسی کون اسی حسینی بولے ذرا اسی کون میں بھی حسینی تسی بھی حسینی علماء بھی حسینی تے پھر سانو بھی چاہیے حسینی کردار اپنائیے نہ قرآن نال رشتہ ٹوٹے نہ نماز نال رشتہ ٹوٹے تے پھر جدو قرآن اور نماز نال ساڈا رشتہ پکا ہوئے گا پھر اسی سینہ چوڑا کر کے آکھاں گے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ جان بھی بس میری تقریر انہوں ختم ہونے لگی ہر بندہ میرے نال پڑھے یہ دل بھی حسینی یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی حسینی یعنی حسین والا الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے او قرآن جدے واسطے حسین نے سر کٹایا ادا مفہوم اے وے اے اوئی قرآن ہے جڑا ساڑی زبانہ تے ساڑے لباتے ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی اور گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نوازے کو سر
مبارک تھا سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے، آقا آگے صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے، حسین تشریف لا رہے تھے، حسین پشت نبی پہ بہ کے زمانے بھر کو بتا رہے تھے، ملے گی جنت پیے گا کوثر، حشر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہو، گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو، کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی، یعنی حسین نال محبت کرن والے، کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی۔ اللہ گل دی سمجھ آ گئی ہے؟ توجہ، اسی پکے ٹھوکے حسینی ہن تسی مینوں اے دسو، شان صحابہ بیان ہوئی، شان اہل بیت بیان ہوئی، کدھر ڈنڈی وجی تے پھر چہریاں دے رنگ بھی نہیں بدلے، اے اہل سنت و جماعت دا ترا امتیاز ہے۔ ساڈے ایک ہاتھ چال دا دامن ہے، دوجے ہاتھ اصحاب دا دامن ہے، اسی افراط و تفریق دے شکار نہیں۔ میں نے ایک گل دسو، میں کہ تانوں حضرت امام جعفر صادق دی رشتہ داری دسی جناب صدیق اکبر نال، حضرت تاجدار صداقت سیدنا صدیق اکبر، خلیفہ بلا فصل، افضل البشر بعد الانبیاء، سیدنا و مولانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ خلیفہ مقرر ہوئے تے آکھیا جاندہ جی حضرت ملکہ فردوس برین اپنا حق منگیا سی باغ دی صورت تے خلیفہ وقت حق نہ ہی دیتا۔ گل تسی سنی، صرف اتنا سمجھ لو، میں بڑے سادے لفظ ہیں جٹکالی حساب نال تو میں مسئلہ سمجھان لگا چند منٹاں دے وچ۔ ایک ہوندا مال غنیمت، ایک ہوندا مال فے۔ مال غنیمت وہ ہوندا کسی نال کفر اسلام دی جدو جنگ ہوئے نا تے کافران دے جڑا مال مسلمانہ دے ہتھے آوے انہوں آدھے مال غنیمت، تے کسی جگہ تے مسلمان کافران نہ لڑن جان تے اگو کافر اونجی سرنڈر کر جان آکھن اسی نہ لڑ دے ساڑھے نال اونجی تسی معاہدہ کرو، اس صورت جڑا مال حصے آئے نا انہوں آدھے مال فے۔ مال غنیمت تقسیم ہوندہ تے جڑا مال فے ہے نا وہ حاکم وقت دے تصرف چوندہ ہے، وہ کسی دی ملکیت نہیں ہوندہ۔ سمجھ آگئی؟ یہ مسئلہ ہے قرآن کریم دے اندر، اس مسئلے دی وضاحت اللہ کریم نے 28ویں پارے اندر کی تھی۔ اچھا وہ جڑا مال فے ہوندہ نا جڑا حاکم وقت ہوندہ وہ دے تصرف ہوندہ ہے، وہ بھی میں تو نہیں سوکھا سمجھا دینا۔ عمران خان دی حکومت سی، اسی انڈیا دا جہاز گرایا سی، تو انہوں یاد ہے؟ چنگی طرح یاد ہے۔ اچھا عمران خان نے جس وقت دی حکومت ہے وہ جہاز اسی گرایا، وہ جہاز اجے تک ساڑھے قبضے چھے۔ پھر عمران خان ٹور گیا، حکومت کی دی آ گئی شہباز شریف دی، تو کیا عمران خان وہ جہاز نال لے گئے؟ نہیں، کیونکہ وہ حاکم وقت سی، او دے تصرف او دے کنٹرول ہی سی۔ جدو او دی حاکمیت ختم ہوئی، نواں حاکم آ گیا شہباز شریف، ہن او دے تصرف وچ تے اللہ کرے گا 5-7 دن تو بعد او دے تصرف وچوں بھی نکل جائے گا۔ یعنی او چیز او مال فے دی جڑی صورت ہے، او دی جڑی صورت ہے او حاکم وقت دے تصرف وچ ہوندا ہے۔ حاکم وقت او کسی دی ملکیت نہیں ہوندا ہے، ذہن وچ رکھنا۔ نبی پاک علیہ السلام دی بھی او جڑا باغ سی نا، اچھا او فدق جڑا نا، باغ دا نام نہیں، فدق علاقے دا نام ہے۔ اس علاقے وچ یعنی زرخیز سی، وہ علاقہ کھجوراں دے باغات سن، او چند کھجوراں دا حصہ سی جڑا مال فے سی، او دے وچوں نبی پاک علیہ السلام اپنا حصہ، رشتہ داراں دا حصہ، مسافراں دا حصہ، جنگی سامان بھی او دے وچوں خریدے سن۔ جویں جناب تاجدار ختم نبوت نو دا سسٹم چلایا سی نا، جدو ملکہ فردوس برین، دو روایتاں جے، ایک روایت آپ گئیاں،
دوجی روایت تے بندہ بھیجیا، پہلے تے اے فیصلہ کرو بھئی انہاں دوواں چوں کیڑی ٹھیک ہے دوویں بخاری ایک گل ہو گئی۔ اگر گئیاں تے پھر ساڈا سوال یہ بندا ہے خاوند دی اجازت نال گئیاں، تہاڈی بیوی تہاڈی بغیر اجازت گھروں جا سکدی؟ ملکہ فردوس بری بغیر اجازت گئیاں، یقیناً علی کو اجازت لے کے گئیاں، تے پھر علی جی غیرت مند بندہ بیوی نو دشمناں دے بوئے تے جان دیندا تے پتہ لگا علی نو صدیق اکبر تے اعتبار سی تے تاں جان دیتا سی۔ اگر گئیاں تے پھر مولا علی نو اعتبار سی تے جے اگر بندہ بھیجیا صدیق اکبر نے اگو جناب سیدہ پاک نو پیغام بھیجیا کہ تواڈے ابا جی دا فرمان ہے نبیاں دا ترکہ درم و دینار نہیں علم ہے، اسی ترکے وچ وراثت وچ مال نہیں چھوڑ دے، اے جناب بی بی پاک نو دس دینا۔ جس وقت ملکہ فردوس بری نے اپنے ابا جی دا فرمان سنیا خاموش ہو گئیاں، ساری زندگی باغ دا مطالبہ نہیں کیتا۔ فاروق اعظم نے انہوں انجے چلایا، عثمان غنی نے انجے چلایا، جے اگر کوئی آکھے کہ حق سی نہیں دیتا تے 4 سال تو زیادہ مولا علی بھی تے حاکم رہے، انہاں کیوں نہ دیتا؟ تو سے میرے وال ویکھو نہ کی ہوئے مولا علی جے 4 سال تو زیادہ خلیفہ وقت رہے انہاں باغ لے لینا سی نا۔ ہن کوئی آکھے جی سیدہ پاک تو اس وقت وصال فرما گئی ہیں سن، انہاں دے پتر تے ہے سن، انہاں دے دیتا جاندا۔ پھر امام حسن خود 6 مہینے خلیفہ راشد رہے، امام حسن نے کیوں نہ فیصلہ بدلیا؟ پتہ لگا مولا علی تے امام حسن نے ابو بکر دی پیروی کر کے دسے ابو بکر جو فیصلہ کیتا سی وہ بالکل 100% ٹھیک سی۔ وضاحت ہوگی اس گل دی۔ پھر جدو صدیق اکبر خلیفہ بنے نا تے خلیفہ وقت دا بیت المال وچوں آٹا مقرر سی، گھر دا ذریعہ معاش دی اتنی چیزاں آندیاں سن بیت المال وچوں۔ ایک دن آپ دی اہلیہ حلوہ بنا کے صدیق اکبر نو پیش کیتا۔ جدو آپ نے حلوہ ویکھیا تے پوچھیا بنایا کیں جی؟ انہاں کہا جی میں جڑا آٹا ساڑے گھر مقرر ہے نا اودے وچ میں روزانہ اتنا کڈ لیندی سی، اج اتنا ہو گیا میں بنا کے تانوں پیش کر دیتا۔ تے صدیق اکبر نے فرمایا قوم دا اتنا آٹا فالتو آندا رہا تو مینوں دسی ہی نہیں، اے مینوں قیامت نو پوچھ ہوگی تے میں رب نو کی جواب دیاں؟ شکر ہے مینوں کھان تو پہلے پتہ لگ گیا۔ حلوہ بیت المال جمع کرایا، آرڈر کیتا کہ آج تو بعد میرے گھر جڑا آٹا ہے اتنا وچوں گھٹ بھیجنا، اے فالتو آندا رہا اگوں میں آپ نگرانی کرساں، جڑا فالتو اسی میں بیت المال جمع کراساں۔ جڑا قوم دا ایک چٹکی آٹا نہیں کھاندا مصطفیٰ دی بیٹی دا حق کھا سکدا؟ سمجھ آگی گل دی؟ قطن کسی ایسی گل تے کان نہ دھرنا۔ آخری گل دی وضاحت تے بس تقریر ختم۔ پھر رولا پاندیں جی حضور دا نماز جنازہ وچ کوئی بندہ شامل نہیں ہویا صحابہ وچ۔ پہلے تے جنازہ ثابت کرو بھی جنازہ ہویا ہے، پہلے تے اے ثابت کرو بھی حضور دا جنازہ ہویا ہے۔ سرکار دی نماز جنازہ جویں اسی جنازہ پڑھ دیں جنازہ ہویا ہی نہیں۔ میں بھی کھانا سرکار دے جسد عطر نو رکھ دیتا گیا، 10 تولیاں دی صورت خواتین آ رہی ہیں آل بیت خاندان نبوت دیاں آ کے زیارت کر دیاں درود شریف پڑھ دیاں باہر نکل جاندیاں۔ پھر اسی طرح 10 مرد آندے درود شریف پڑھ دیں سرکار دی زیارت کر کے پروں نکل جاندے۔ پھر صحابہ انصار مہاجرین 10 دی ٹولیاں آ کے زیارت کر دیں نکل جاندے۔ ہن کوئی یہ آکھے کہ ابو بکر جنازے شامل نہیں ہوئے، او جھلیا جتھے سرکار دی تدفین ہو رہی او گھاری ابو بکر صدیق دی دید ہے، تو کیویں آکھنا کہ او شریک نہیں؟ او گھاری جناب ابو بکر صدیق دی شہزادی جناب سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ سلام اللہ علیہ۔ اس واسطے کسی ایسی لولی لنگڑی تاریخ تے یقین نہ کرنا، پکی ٹھکی اتھینٹک گل تے یقین کرنا۔ میرے آقا نے فرمایا اصحابی کن نجوم فَبِأَيِّهِمْ اِقْتَدَيْتُمْ اِحْتَدَيْتُمْ، میرا ہر صحابی نور ہدایت دا روشن ستارہ ہے، کسی ایک دی بھی پیروی کرو گے گمراہ نہیں ہو گے۔ ما انا علیہ و اصحابی، میرے تو بعد جڑا میرے اور میرے صحابہ دے رستے تے چلے گا او ہدایت یافتہ وہ گمراہ نہیں ہوئے گا۔ تے ساڑھے ایک ہاتھی چال دا دامن اگر صحابہ دے رستے تے چلنا ہے تے کوئی یہ نہ سمجھے وچ آل وچوں خارج ہے۔ نبی دی آل حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ بھی صحابی ہیں، مولا علی بھی صحابی ہیں، امام حسن بھی صحابی ہیں، امام حسین بھی صحابی ہیں۔ اس واسطے یاد رکھنا میرے اعلیٰ حضرت نے فرمایا اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ۔ ان کے مولا کے ان پہ کروڑوں درود، ان کے اصحاب و عطرت پہ لاکھوں سلام۔
ان کی خیال ہے سلام پڑھیے نا صبح جمعہ یہ کدا اعلان تسی آپ کر دینا ایک پروگرام اور ہو رہا ہے جگہ دستے ہو اسی مسجد دے اندر 5 اگست نو انشاءاللہ پرسوں ہفتے والے دیاڑے سادات تشریف آ رہے ہیں زیارت بھی کرنا تقریراں بھی انشاءاللہ سننا تو ذوق آئے گا 5 اگست پرسوں بعد نماز عشاء اسی جامع مسجد دے اندر تمام احباب اس تو بعد ذوق لے کے آنا انشاءاللہ علمی شخصیات آ رہی ہیں تو ان زیادہ ذوق ملے گا کھڑے ہو جاؤ محبت اور عقیدت نال پھر صلاۃ و سلام سلام چلو میں مصطفیٰ جان رحمت والا علی کا وصحابی کا یا حبیب اللہ پاک پروردگار عالم سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرما جتنے احباب شریک ہوئے دور و نزدیک تو آئے میرے مولا سب نو قدم قدم تے برکتاں عطا فرما انجمن خدام اسلام دے جتنے اراکین ان سب دی خیر فرما انہاں دے جذبے سلامت رکھ جنہاں جس قدر تعاون کیتا انہاں دے مال جان رزق عمر عمر برکتاں عطا فرما ملک ستار صاحب اہتمام کر دیں لنگر شریف دا میرے مولا انہاں دا دسترخوان کشادہ فرما انہاں دے رزق وچ برکتاں عطا فرما جتنے احباب آئے میرے مولا تیرے محبوب دے محبوب نواسیاں دا آل بیت صحابہ کرام دا ذکر ہویا میرے مولا اس ذکر دے صدقے کل دے سینے دے بوجھ ہلکے فرما کوئی پریشان ہے پریشانیاں دور فرما کوئی بیمار ہے بیمار کربلا دا صدقہ شفا کاملہ عطا فرما بے اولادہ نو نیک سال اولاد عطا فرما بے یادیں نو اپنی یاد عطا فرما جتنے اس محفل دے معاونین ہیں جنہاں بھی تعاون کیتا میرے مولا سب دے رزق کی برکتاں عطا فرما سب لئی آخرت وچ بخشش دا سبب بنا ساڑے ملک دی خیر فرما اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما اسلام دا بول بالا فرما اسلام اور پاکستان دے دشمنوں نو نیست و نابود فرما لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ صلی اللہ تعالی علیہ